آہ ساڈی ویڈیو آ پنجاب پولیس دے واسطے۔ بہت سارے لوک نا پنجاب پولیس نوں برا کہندے آ۔ میرے نال اک واقعہ ہو گیا کہ میں اک جگہ تے بیٹھا ہویا سی، اوتھے دیکھیا کہ پاکستان پنجاب پولیس دا نا اک جوان بیٹھا ہویا سی۔ میں اوس بندے نوں جاندا نہیں، لیکن جدوں میں اوہدی فون تے گل ہوندی سنی نا، تے میں کہیا یار، آہ ویڈیو لازمی لانی اے۔ اوہ پنجاب پولیس دے جوان نوں نا اک کال آندی آ، تے کال آندی آ، اوہ بندہ نا کوئی آفر کر رہیا ہوندا کہ باس، نام میں ایس واسطے باس لے رہیا کہ اک رینک دا بندہ سیگا اور نام اوہدا میں نہیں شو کرنا چاہندا۔ اوہنے کہیا، باس، گل ایہہ آ کہ 5 لکھ روپیہ لے لے، تے کوئی کیس سیگا اوہناں دا، کوئی بندے شندے قتل ہوئے سی، اوہدے وچ اک بندہ اضافی ایڈ کر دے۔ تے جینوئن واقعہ جینوئن ہویا سیگا بقول اوس پولیس والے دے۔ اوہنے کہیا، بھائی جی، میں بندہ جیہڑا نا مجرم نہیں ہیگا، جیہنے قتل کیتا نہیں ہیگا، جیہڑا ایہدے وچ ملوث نہیں ہیگا، اوہنوں میں بلا وجہ ایڈ نہیں کرنا۔ میں اوہدی تفتیش کیتی آ، اوہ بندہ ملزم نہیں ہیگا، تسی وچ جان بجھ کے ایڈ کروا رہے ہو۔ اوہنے کہیا، یار، تینوں کی چاہیدا؟ تینوں 5 لکھ روپیہ مل جائے گا، 5 نہیں تے 6 لے لے۔ تے ساڈا اوہ دشمن آ، چلو لگے ہتھ اوہنوں وی اسی مطلب اگے نا اگلے گھر بھیج دینے۔ اوہنے کہیا، بھائی جی، 5 دا تسی 10 دیو، 10 دا 15 دیو۔ اوہنے کہیا، ایتھے تاں میں کر لواں گا، لیکن اوہنے کہیا، کل نوں ہو سکدا کہ میرے تے کوئی ایداں دا واقعہ ہو جائے، ایتھے نہ ہوئے گا، لیکن اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ تے حاضر ہونا اے نا۔ اوہ بھائی جی، پولیس والے نے بیٹھے ہوئے میرے سامنے نا 5 لکھ دی، 6 لکھ دی آفر نوں ریجیکٹ کر دتا۔ شاباش۔ تے بہت سارے لوک پنجاب پولیس نوں برا کہندے آ۔ دیکھو، ساڈے گھر دے وچ وی امی جی سارے فرد چنگے نہیں ہیگے۔ ہاں جی، ہاں جی۔ میں مندا کہ کچھ لوک ہون گے غلط۔ ہاں جی، ہاں جی۔ گھر دے وچوں وی اک آوارہ، اک برا شخص ہوندا۔ اسے طریقے نال پولیس دے وچوں وی، پنجاب پولیس دے وچوں وی اک دو اگر ملازم ایداں دے آ تے سارے ملازماں نوں اس طریقے نال لفظ کہنا کہ جی ایہہ پنجاب پولیس تے ہے نہیں چنگی، ایہہ غلط گل آ۔ ہاں جی۔ الحمدللہ پاکستان دے پنجاب صوبے دے وچ نا پنجاب پولیس نے بہت زیادہ کرائم نوں کنٹرول کیتا ہویا آ۔ ایداں دے واقعات نہیں ہوندے ہیگے۔ اللہ تعالیٰ پاکستان پورے نوں محفوظ رکھے۔